عباد الذين اصطفى ثم بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة ومن يطع الرسول فقد أطاع الله قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. الفاتحة بذات مني إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جدوں بھی درود پڑھا کرو محمد و آل محمد. جدوں نماز چالے محمد تو بغیر درود نہیں، پھر عام جگہ تے پڑھنا. کمری والے تو درود پڑھنا عرش والے دی فرمائش ہے، اور آل محمد تے درود پڑھنا مدینے والے دی فرمائش ہے. اور نبی پاک نے فرمایا کہ میں تہاڈے درمیان قرآن حدیث اور اپنی اطرت آل بیت چھوڑ کے جا رہا ہے. جب تک انہاں دونوں تھامے رکھو گے کدی گمراہ نہیں ہو گے. اس واسطے اپنی مجلس چ، اپنے گھر چ، اپنے درس چ، اپنی جگہ جتھے درود پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی پڑھنا. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے سامنے بچے بڑی پیاری گفتگو کر رہے سن. میں اس واسطے کیا سی بھی ایک بھی بچہ نہ رہے، کیونکہ بچے کا دل ٹوٹ جانا سی کہ میں تیاری کر کے آیا، مینوں ٹائم نہیں ملے. حالانکہ مینوں اصل چیز پتہ نہیں سی، مینوں انہیں کیا سی بھی بچیاں نے پڑھیا ہے تو انہوں نے انعامات دینے نے. تو میں ویسے خوشی محسوس کی ہے کہ اس طرح بچے اگر ہر مسجد 5-10 منٹ تقریر کرن تے ماں باپ نو تے کیا جڑے لوگاں دے بچے انہوں نے بھی شوق پیدا ہوئے گا کہ ایسا نبی دے منبر تے کھلو کے گفتگو کرنی ہے. اور میں انہاں دے بارے یہ کہوں گا، ابھی تو تم کلی ہو کھل کر تمہارا گلاب ہوگا. ہزاروں لوگ مسلمان ہوں گے جب تمہارا شباب ہوگا. تہاڈی آواز نال پتہ نہیں کنے لوگ اسلام تے آنے نے، اور انہاں دے ماں باپ کتے مبارکباد دے حقدار. میں انہاں نو لکھاں کروڑاں ارباں خرباں ان گنت مبارکباد پیش کرنا ہے کہ جنہاں دے بچے اس قاری صاحب دے کولوں تربیت لے کے تے میرے مصطفیٰ دے منبر تے کھڑے ہوئے ہیں. کسی دا بچہ کیرم بورڈ تے کھڑا ہوندا ہے، کسی دا بچہ سنوکر تے کھڑا ہوندا ہے، کسی دا بچہ ٹیپ چلاندا ہے، کسی دا بچہ آئی پیڈ چلاندا ہے،
کسی دا بچہ موبائل چلاتا ہے، کسی دا بچہ ٹچ موبائل چلاتا ہے، کسی دا بچہ گلی ڈنڈا کھیڑتا ہے، کسی دا بچہ بانٹے کھیڑتا ہے، مگر یہ بچیاں اور بچے کلیاں اور گلاب کتنے پیارے لگ رہے سی جنہاں میرے مصطفیٰ دے ممبر تے کھڑے ہو کے دین اسلام سنایا ہے۔ اور انہاں دے ماں باپ قیامت نو کہہ سکتے نے کہ ربا اسا اس اولاد نو جنم دیتا سی جس اولاد نے بچپن چ تیرے نبی دے ممبر تے کھڑے ہو کے دین دسیا سی۔ بہت مبارکباد دے حقدار نے۔ اور میں کہاں گا کہ جیڑا اج میرے ذمہ موضوع لگایا ہے وہ موضوع دی مناسبت نال بیٹا بیٹھ جاؤ، گیٹ والے نیچے بیٹھ جاؤ، نیچے بیٹھ میرے بچے مکھن بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ ساتھ، تھوڑا جا کے ہو جو ساتھیوں جگہ ملے گی، ساتھی اور تھوڑا جا کے معزز آمین حضرات، میرا ہادی میرا مرشد حسنین دا نام ہے، میرا ہادی میرا مرشد حسنین دا نام۔ سارے مل کے کہنا پیار نہ پیر پائی بیٹھے ہو، مرشد دے ویڑے دی گل اسی سارے مدینے والے دی بیعت آؤ، مل کے پڑھنا مرشد خانے دا ذکر ہے۔ میرا ہادی میرا مرشد، جڑا بے مرشد ہے انہوں ککھ نہیں ملنا۔ آدھے نے اللہ دی سن لو، جاگ بنا دودھ جمدے نہیں، پاویں لال ہون کڑ کڑ کے، مدینے والے دی بیعت نہیں تے کچھ بھی نہیں۔ مل کے پڑھنا، نبی آنا کوئی نہیں، قیامت تک اللہ رسول دی بات دے مگر لگے گا تے پھر نجات ہے۔ تے مل کے پڑھنا ذرا سرور آئے۔ ماں دے دودھ دی طاقت بڑی ہے تے ڈبے والا بالکل نہ بولے، ڈبے والا بول بھی نہیں سکتا۔ تے جے تے تہاڈے ماں والے پنڈ چ ماں دا دودھ پیتا پھر تے مینوں نظر آئے گا۔ تے جے ڈبے والا تے گلا ہی کوئی نہیں، لاہور چ بھی ڈبے والے بڑے نے، کیونکہ میں لاہوروں آیا، اتنے بھی ماوا اج کل دودھ نہیں پیاندیاں آندیاں نے، نہیں بچیاں ڈبے دا دودھ لاؤ۔ اونی مزدور دی بیچارے دی دیہڑی نہیں ہوندی جنہیں دا ڈبا دودھ دا ہوندا۔ یہ تے حالات نے بیٹا، دھیان دے مل کے پڑھنا، پیار نہ لگی تاری آواز آندے مولوی تے لاگی نہ بگاڑنی نہیں چاہیے، مولوی بھی دوجے پنڈ تعریف کردا تے لاگی بھی دوجے پنڈ تعریف کردا۔ تے جے تسی ہن نہ بولے تے میں آ دوجے پنڈ آکھاں گا بھی مان والیاں نے ساڈا مان نہیں رکھیا سی، انہاں اسلام دا مان نہیں رکھیا سی۔ مل کے پڑھنا، پیار نال گونج پہ جاوے، میرا ہادی میرا مرشد حسنین دا، اجے بھی نہیں بولے، مل کے پڑھنا ہے، میرا ہادی میرا مرشد حسنین دا۔ سونے میرے مکھنا پڑھ، موبائل نو نہ ویکھ، مینوں ویکھ تے پڑھ، سارے پڑھنا، گونج پہ جاوے۔ اے لفظ کوانا وے، میں تانوں کیوں کوانا ہے؟ قیامت نو میرے نبی نے ایک بنا کہتا ہے مرید میرا ہے تے گل بن جانی ہے۔ میرا ہادی میرا مرشد حسنین دا، سارے بولو، سارے مل کے پیار نہ، کرسیاں والے نو نہیں بلاونا، کرسی تے نشہ بڑا ہوندا ہے، باقی سارے نو بلاونا آپاں۔ میرا ہادی میرا مرشد حسنین دا۔ میرے پائی جہاز بھی بڑی سیاست ہے، مولویاں نال بھی سیاست کھیڑی سی، مینوں ڈیرے تے بہا چھڑیا سو، اللہ عمر چ برکت فرمائے۔ بیلی ہے نا میرا، مل کے پڑھنا پیار نہ، میرا ہادی میرا مرشد حسنین دا، نوکر میرے مرشد دا ہے سارا زمانہ۔ مل کے جیڑا بھی تانوں پوچھے تاڑے پیر بھائی کنے نہیں، تسا مل کے کہنا ہے نوکر میرے مرشد دا ہے سارا۔ چک چک کے بول دے، جے ٹلے ٹلے بول دے، تاڑے نال تے بچے بچیاں زیادہ بول کے گئے نہیں، مل کے بولنا پیار نہیں۔ نوکر میرے مرشد دا ہے سارا، خود گل نہ کرے جیڑا
دی گل بھی نہ کریا جے اساں اپنے بچیاں نو ایہو سبق پڑھاونا ہے جویں قاری صاحب نے پڑھایا ہے قاری مبشر صاحب نے جویں پڑھایا او دی گل نہ کرے جیڑا او دی گل وی نہ منیا جے اساں اپنے بچے بھی بولن بچیاں والے بھی بولن مل کے جڑا بے اولاد ہے انشاءاللہ او دی کبریائی دی مینوں قسم ہے میرے نبی نے فرمایا اللہ دی قسم اٹھا کے جڑی دعا منگو رب قبول کردا ہے جس طرح دودھ دے چٹے ہون تے شک نہیں رات دے رات ہون تے شک نہیں دن دے دن ہون تے شک نہیں اسی طرح میرے نبی دی بات دے سچ ہون تے بھی شک نہیں میرے نبی نے کہا جڑا اللہ دی کبریائی دی قسم کھا کے دعا منگے رب رد نہیں کردا انشاءاللہ اس مجمع چ نظر مان لوے بے اولاد کہ مینوں رب پت دے تی دے میں حضور دا مرید بناواں گا تے جا اللہ مہربان ہو جائے گا مل کے پڑھ لائی اساں اپنے بچیاں نو مل کے اساں اپنے ایہو سبق پڑھاونا ہے کی میرا ہادی میرا مرشد حسنین دا سارے مل کے پڑھنا ہے میرا ہادی میرا مرشد حسنین دا اپنے دے اپنے نے غیران بھی منیا ہے سارے جگ تو سخی لوگو حسنین دا نانا اللہ جانتا میرے نبی دی شان میں تیج کیا کروں اس نبی دی شان دے بارے میں کو جی میرا مرشد سونا ایسا سونے دے سنگ لائی صدقے جاواں ہوئے نہ سونے کولو جنا کو جیاں نالے نہ بائی جنہ بھی میرے مصطفیٰ دا لڑ پڑیا بیٹا بیٹھ جو کہ جگہ نہیں بیٹھ جو جنہ بھی لڑ پڑیا ہے انہوں نے ایس جہان چ تھوڑ نہیں رہے گی قیامت رو کسے پورے تے جان دی لوڑ نہیں رہے گی ابھی مدینے والے نو مرشد مانتے صحیح مدینے والے دا لڑ پھڑتے صحیح اللہ نے اس لیے تے اپنے نبی نو نبیاں دا سردار تے آخری نبی بنایا یہ اس واسطے سی کہ قیامت تک نبی بھیجنا کوئی نہیں میرے نبی دی پیری مریدی چلے گی قیامت تک کوئی نبی نہیں آؤ اپنے اپنے موبائلوں چھوڑو اور گفتگو میری سنو گل بڑی قیمتی عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرے مولا کریم نے فرمایا وضحا دے چرے والیا ملیل دیا زلفا والیا مادام دے قادر والیا سال نشہ دے سینے والیا سراج مرید چرے والیا بدر مرید مقام والیا حامین دے کنر والیا تاہا دی شام والیا مزمد دی کملی والیا مدسر دی چادر کے سون والیا ہمارا میتا رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والیا سمانیت دے پر حوادیاں پاک دنیا والیا قدر رات قلوب وجہ قد شما دے تیرے والیا یاسین
والقرآن الحکیم دے تاج والیا کملی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے کھاؤ مسلمانوں حضرت امام علی مقام دے نانا جان ماننے والو گردن واتوان والو میرے مسلمان بھائیو میرے ذمہ موضوع بڑا پیارا لگا میرے نبی کریم کی سیرت جو سبق ملتا پیا میرے نبی نے اپنی بیٹی سیدہ فاطمہ زہرا نو اپنے دل کا ٹکڑا کیا خرد کرنا چاہ رہا آؤ مسلمانوں آج دے لوگ بد نصیب کئی کہنے میں یہ جناب بیٹیاں بڑیاں بہت جدیاں نہیں بیٹی آئی ہے تے حمدی دنیا چ ماں بن گئی بیٹی آئی ہے تے دنیا چ بہو بنی گئی بیٹی آئی ہے تے دنیا چ درانی جٹھانی بنی ہے اگر بیٹی آئی ہے تے ننان بنی ہے اگر بیٹی آئی ہے تے تیرے بچیاں دی اگے جد چلیے آل اولاد اگے ودیے اور تم اللہ نے مقام آمین دیتا ہوں جنہ بیٹیاں دا شان ہی بڑھاوے عرض کرتا پیا جنہ بیٹیاں نو بہت سمجھنا میرے شاہ فرقانی رحمت اللہ علیہ اینج قرآن پڑھتے پہنے اکھاں بھی ڈلیاں تے دل بھی ڈر پیاؤ آدھے یقلو کو میں یشاؤ یہاں کم میں یشاؤ ناساؤ و یہاں کم میں یشاؤ زکور او یزبے جم زبران میں ناساؤ و یجالو میں یشاؤ جی سید نے قرآن پڑھے آنکھاں بھی ڈلیاں تے دل بھی ڈر گیا کہندے لوگوں مائی پاک قربان ایس میرے ویر اور اپنی تیاں دیتیاں نے ایس میرے ویر اور اپنے پتر ہی پتر دیتے نے ایس میرے ویر اور اپنے رنگی بارش پائیے سنا دے لوگوں آئے قبضر گنیے جدے گلتی بھی نہیں تے پت بھی نہیں سنا دے ربا میں آج تک تیرا دلا نہیں کیتا تیاں دے پت دے وہ سدی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھتا عرض کرنا چاہ رہا مسلمانوں آؤ ذرا امام الانبیاء نو ماننے والوں جہاں دے بھی 80 سال تک ابراہیم نو پتر نہیں دینا 120 سال تک زکریا علیہ السلام نو پتر نہیں دینا شعیب نو پتر نہیں دینا لوط نو پتر نہیں دینا حضرت سلیمان پیغمبر دیاں 100 بیویاں میں پتر بھی کوئی نہیں تے تیر بھی کوئی نہیں جیو نام دے نبیاں پیغمبران دینا تے جے دین تے آوے مریم منگدی نے کواری نو دتی آوندا ہے اے کدی دین اللہ دی دین نہیں عرض کرنا چاہے نہ بیٹیاں نال پیار کریا کر لوکاں میں ارب پتیاں نو ویکھیا جنہاں دیاں اولاداں نہیں گیاں آندے ربا پت نہیں تے دھی دے دے بڈھا پاک شعیب تے پت کوئی نہ پئیاں تیاں ہی بکریاں چار دیاں اے بی بی مریم ویکھ لاں اللہ جاندا کس ماں دی ہے اے پتہ کدی ماں دی ہے سن لو اے حضرت عمران دی بیوی سیدہ حنا ایک ولی اللہ دی بیوی ہے ایک نبی اللہ دی سالی ہے ایک نبی اللہ دی نانی ہے اینے رشتے اس بی بی دے نے ایک ولی اللہ دی سن لو نانی ہے ایک نبی اللہ دی سالی ہے اور ایک ولی اللہ جنہوں اللہ دے قرآن نے ولی کیا ہے حضرت عمران جدے نام تے سورت آل عمران اتری اے آل ابراہیم سی اقصا پاک دا امام سی کائنات دے اتے جے سب تو وڈا کسی نے ولی ویکھنا ہے وہ مسجد دا امام ویکھیا کروا وہ دے سینے تے اللہ دی رحمت برسدی ہے انہوں ویکھنا بھی ثواب ہے وہ سینہ لانا بھی ثواب ہے جڑی بستی چ لنگے کنے دن اللہ دی رحمت برسدی ہے اور قرآن نے کہا سب تو بڑا اللہ دا ولی امام مسجد ہے وہ دے نام تے اللہ نے سورت آل عمران اتاری ہے سورت آل عمران اللہ نے دے نام تے اتاری ہے عرض کرنا چاہ رہا میں میرے امام علی مقام سجدہ شعاب علیہ جنہ دے رانا جان ماننے والے میرے مدنی تاجدار حلیمہ دے آجان دا کلمہ کرنوانے آپ ایکنا بھی جنیاں میریاں پہنا نے اپنیاں بچیاں نو تقریر یاد کروائیے جب میں موضوعی انجدہ بیان کرنا چاہ رہا میں بی بی پاک جاریاں نے اولاد کوئی نہیں گی عرض کرنا چاہ رہا میں رستے چوے کیا کچڑی بچے دے موچے چوک پی پاندی ہے بی بی دی نظر پہ گی کلے جنو روگ پہ گیا آندھی عرشا والے جنہ چڑیاں کامانوں دے سکتا تے مینوں ہی پتتی دے سکتا میں
اللہ جاندا گل بڑی ایمان والی ہے. اقصی پاک دے امام دی بیوی ہے, بیت المقدس دے امام دی بیوی ہے, امام مسجد دی بیوی ہے, بیت اللہ دے امام دی بیوی ہے, قبلہ اول دے امام دی بیوی ہے, عالم دین دی بیوی ہے, مولوی صاحب دی بیوی ہے, حضرت صاحب دی بیوی ہے, مفتی صاحب دی بیوی ہے. او ویرو علماء دی عزت کریا کر, علماء دا احترام کریا کر. اللہ پاک نے عالماں دے نام تے قرآن چ سورۃ آل عمران اتاری ہے. ان عالماں دا حیا کریا کر, عالماں نو ویکھ کے ٹیپاں بند کر دیا کر. جتھوں عالم لنگن سارے کم چھڈ کے سلام لیا کر. ویرا او دے چ لکھ غلطیاں ہو سکدیاں نے, پر او دی زبان چ جڑا دین نکلدا ہے پتہ نہیں کنے لوکاں دی اصلاح دا ذریعہ بن جاندا ہے. کنے لوگ پتر چپ کر کے سنو ذرا تیان, چپ کر کے بس میرے مکھن بس چپ کر. جن لوگوں نو بات کردا پتہ نہیں کنے لوگوں دے دلاں دی دنیا بدل جاتی. عالم دین کوئی عام مستی نہیں, اقصی پاک دا امام نہیں. ایدی بیویاں دی عرشاں والے آؤ مینوں یہ کچھ دینا, اے اللہ پاک دی بندی ہے. بڈھا پاک شعیب تے پت پینا پئیاں تیاں ہی بکریاں چار دیاں, بھلا شعیب دا نہیں سی جی کردا چکھا لذت ایس بہار دیاں. انہوں کون پوچھے تو کی کردا تے مرضیاں رب گا پار دیاں. دار اصل عقیدے دیاں گندیاں نے, شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. کتے پتر دے مونو کوئی ترسد آئے, بیٹیاں بیٹیاں چاہ دینے, کتے بیٹیاں دو کوئی چاہ رکھ دو, تم منڈیاں دی میڑ پاہ دینے. کتے تیاں پتر نالے مال دول فضل کرم دے می برسا دینے. اے اللہ دیاں مرضیاں نے. بی بی پاک نو پتہ لگ گیا اللہ کچھ دینا چاہتا ہے. کھاندی ہے سونیا ربا جو بھی مینوں دیویں, ربی انی نظرت لک ما فی بطنی محررا. اللہ پاک فرماندے نے نہ کہ سن لو ذرا تے آنا گل بڑی ایمان ماری ہے. ربی انی نظرت لک ما فی بطنی محررا. اللہ جو بھی دیویں اے کوئی دنیا دا کام نہیں کراونا, اے کوئی دنیا دا کام نہیں کراونا, یہ گھر کی سانی نہیں کٹاؤنی, یہ دکان کا کام نہیں لینا, یہ آلو نہیں لوانے, یہ گھر کا کام نہیں کرنا, لمیریاں پانی نہیں ڈاؤنا. جی تھی دے پت دے یہ واگڈا کا کام نہیں لینا, یہ محکمے کا کام نہیں لینا, یہ برادری کا کام نہیں لینا, یہ دنیا داری کا کام نہیں لینا. اللہ پاک فرماندے ہون گے ہنا جدوں اولاد منگی دیے بڈھے والے دا سہارا تے بڑھاپے دی لاٹھی بنان واسطے منگی دی کہ میری سانی کڈائے گا, میرا کام آئے گا, میرے کام تے جائے گا تے میں بہ کے کھاواں گا. اللہ پاک فرماندے نے ہنا تو کس واسطے منگیا ہے؟ آندی ہے ربینی نظرت لک ما فی بطنی محررا. اللہ جو بھی دے میں تیرے دربار وچ تیرے دین واسطے وقف کر دے مانگی. جی بچیاں بچے وقف نہیں کیتے, ماں پیو نے دین واسطے وقف کیتے کہ انہوں نے قرآن پڑھاؤ حدیث پڑھاؤ. ہوں ساڈیاں بھی تیریاں نے نا ماشاءاللہ, کنے پتر نے ماشاءاللہ 5 نے, بلے بلے تے کام کی کر دے ماشاءاللہ. میٹر کر کے دوجا باپڈا چ پٹواری کانو کو تحصیلدار, بلے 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 تے تنہا کی نہیں مولوی تنہا دے گزارے مطابق تو میں گھر کا نظام کیویں چلتا ہے؟ نہیں انج اللہ کی خیر ہے, اتو پتو ہاتھ مار لے آتے ہیں. ہوں انج دیاں ماواں بھی تو قبر چ ثواب ملے گا نا, جنہ چکر ٹھگیاں مارن گے لوگوں کا حق مارن گے, پھر قبر چ کنٹینر کے حساب نال ثواب جائے گا. اللہ سن میری یہ بھੈਣੇ گل کڈی ایمان والی آوے. جڑا بچہ اللہ جاندا ہے سب تو نکمایاں دے مسیتے چھڈ آؤ. میرے کو کئی آدیاں تے کاری ارشاں جی مبشر صاحب کو آدیاں نے آن کے آدیاں نے مولوی جی یہ دماغ کھوٹا ہے کتے نہیں چلتا پڑھتا نہیں انہوں تسی پڑھاؤ. وہ پھر کاری صاحب ایسا چاندے نے ایسا چاندے نے ایسا چاندے نے
اللہ جاندا ہے وہ بچہ پڑھ لے کے عالم بن جاندا ہے دین دا قاری بن جاندا ہے ایک دن ویرا ماں والے کھوہ تے میت پئی ہے جڑے پڑھائے نے بچے سکولاں چ پینٹاں شرٹاں پا کے پیچھے کھلوتے نے ہن جنازہ نہیں آوندا پیا پر جنوں سب تو زیادہ نکما سمجھیا سی وہ قرآن پڑھدا اگے کھلو کے جنازہ اگے ماں دی میت پئی ہے پھر رو رو کے کہندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم اغفر له وارحمه اللهم اغفر لها وارحمها جدو باپ تے ماں دا جنازہ پتر پڑھدا ہے اللہ جاندا رو رو کے دعاواں مانگدا ہے اٹھو آواز اودی مرنے والی ہے میں تینوں ویکھاں کہ تیرے بچے دی زبان چوں نکل والی اپنی کلام نو ویکھاں بار مگر ایم اے پڑھے بی اے پڑھے کھڑوتے نے پٹواری قانون گو تحصیلدار پولیس والے سب کھڑے نے کسی نو جنازہ نہیں آ رہا اللہ کہنا کدھر آئے جے تانوں اینا افسر بنایا ماں پیو نے اپنا آپ گال کے تانوں پڑھایا ہے تے ہن کی کہنا ہے کہندے یا اللہ سانوں نہیں پتہ اینو ٹوئے سٹنا ہے ساڈے لو جو مرضی کر تے جنوں سب تو نکما سمجھیا ہے انہوں اللہ پاک نے کیا ہے ان میں تیری ماں وال ویکھاں کہ تیری زبان چ نکلن والی اپنی کلام وال ویکھاں اللہ نے کیا جا میں تینوں معاف کر دیتا ہے اللہ جاندا تیرے دجیاں پتراں پتہ کی کرنا بھیڑا تیری قبر تے دعا بھی منگن نہیں آنا ہن آکھنا عرض کرنا چاہ رہا اڈ گیا طوطا جڑا بولیاں سپاوندا رہ گیا پنجرا خالی ڈر پیا آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور دائی پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے ستار دے وہ کپڑے دے آپ سنایا ہے کسے دے دل ذرا ترسنا آیا ہے پڑھن پشاک تھاؤں تھائی پھر دے کے غسل کر وچ اکفنی چاپائیا لے بابا تیری ایو ہی کمائیا پتر چپ کرنا ہے کہ میں تقریر نہ کراں پھر انہوں چپ کراؤ یار کنی دفعہ میں کہہ چکی عرض کرنا چاہ رہا مسلمانوں میں چاہنا میں موقع مناسبت نہ تقریر کرن دا دیئے اور میں معاشرے تے بولتا ہوں میں چاہنا ہے کہ ایک گل تیرے سینے چ بٹھاواں بھیا وکیل بنایا ہے جدن وکیل مر جانا ہے او دا علم بھی مر جانا ہے میں ڈاکٹر بناواں جدن ڈاکٹر مر جانا او دا علم بھی مر جانا ہے ان علم فنون کہندے نے فن بندے دے نال ہے جب تک کاریگر زندہ ہے او دا گر بھی زندہ ہے جدو گرو نے مر جانا دے گر بھی وہ دے نال گور بھی دفن ہو جانے نے اے پنجابی چ مثال سمجھاؤن لگا ہے کئی ٹناجی سن لو تے آنا زمیندار بڑے سیانے ہوندے نے او بی پھڑ کے ویکھ کے دس دیندے نے بی صحیح نہیں جے کئی زمیندار ایڈے سیانے ہوندے پہلی ویکھ کے دس دیندے نے کہ اے پہلی چ اے ڈنگ ایتھے اے بیجو ایتھے آ بیجو ایس ویلے تے آ بیجو گے فصل چنگی ہوئے گی جویں تہاڈے علاقے مشہور ہے آلوواں تو مکی بیجیے تے وزن بہتا ہوندا ہے خرچہ تھوڑا ہوندا ہے تے وزن سمجھ گئے خرچہ کیوں گھٹ ہوندا ہے وہ آلوواں والی کھاد انہوں مکی نو بھی لگدی ہن بڑا بے شک کیا اے دنیا دے پیدے نوے میرے یار نو پتہ ہے نا سارے نو پتہ ہے اے جنے بیٹھے سب نو پتہ علاقہ جو اب زمینداراں دا ہے تے میں بھی مثال دے کے سمجھاؤن لگا ہوں زمیندار مر گئے ہیں او دے گر بھی نال مر گئے نے ڈاکٹر مر جاوے او دے گر بھی نال سیاستدان مر جائے دی سیاست بھی نال جنی مرضی ایم اے کیتے ہون جدن ایم اے کرن والے نے مرنا ہے او دے ایم اے نے سارے نے مر جانا ہے علم بھی نال مر جانا ہے پر ویرا اکو علم نور ہے جڑا قیامت تک تیرے واسطے فائدے مند ثابت ہوئے گا نو قرآن حدیث دا علم کہندے نے تیرے مرد تو بعد بھی قیامت تک
تینوں کنٹینر پر پر سواب دے جانے نے جویں شوگر مل ٹرالیاں پر پر جا رہی نے نا ایویں تیرے مرن دی دے نے ٹرالیاں پر پر کنٹینر مار جناب گڈا پر پر جانیاں نے قیامت نو تو اٹھنا ہے اللہ میں مان والے خوہ تو آیا ہے اوتھوں تے انیاں میرے کو نیکیاں نہیں اللہ پاک کہن گے اوے قاری مبشر کولو پتر چھڈ آیا سا نا وہ قرآن پڑھدا سی اونیاں نیکیاں اودیاں تے اونیاں تیریاں جمع کرنا سا کہ جی اے سودا چنگا ہے یا دوجا سودا چنگا ہے اے چنگا جڑا مرن تو بعد بھی کام آ تسی کلمہ پڑھ کے دسو بھی تہاڈے چ کوئی بندہ اپنے پردادے دی قبر تے 8 دن ہی جاندا 8 دن کوئی بندہ دادے دی تے نہیں جاندا پردادا تے کسے ویکھیا ہی نہیں ہونا کہیں پیو دی جمن والے دی کئی بھلی پھردے کئی جمن والے دی قبر تے سال بعد جاندے سال بعد بھی نہیں کتے جاندے اچھا بھی میں تینوں ایک گل تینوں دسن لگا میں نے جواب دمی اینے بندے بیٹھے ہو میں تانوں مردم شماری ہونے کراتی ہے کنا تسی بچیاں لی لینٹر پایا مکان بنایا پہلی خریدی کھرلی بنائی لویرے بنائے کہ میرے بچے سخی رہن تے بچیاں کی کیتا تیری زندگی جویں تو اپنے تے اج نہیں جانا تیریاں بھی انج ہی نہیں جانا تے پھر ایڈی پھا لین دی لوڑ کی بچہ ہی او بنائیے جڑا تیرے مرن تو بعد تیرا نام ہی نہ لوے تے رب ادھا کانٹی مار کے نیکیاں تیرے کھاتے چ جمع کرتا رہے مولوی نام ہی نہ لوے بھی اللہ میرے ماں باپ نو معاف کر دے اللہ دا تیری زبان دا محتاج نہیں جنی دیر تو نیکیاں کرنیاں تیری قبول ہوئے نہ ہوئے تیرے ماں پہ نو قبول دا ہی ثواب دینا اتنی بڑی نیکی ہے مثال بھی میری نیکی ہے قبول ہوئے نہ ہوئے انہوں پتہ پر جیوں میں نیکی کر دیتی ہے او میرے باپ نو میرے رشتہ داراں نو جو میرے عزیز نے انہاں نو قبول دا اللہ نے ثواب جمع کر دیتا ہے کیسا سخی شہنشاہ مولانا یوسف صاحب راجوال والے کنے بچے پڑھا کے وہ دنیا تو چلے گئے نے تے قیامت تک مینوں لگدا ہے کہ بھائی جان جدو مولانا یوسف صاحب نے قیامت نو اٹھنا ہے نا تے پھر آن گنت میں تے ٹن ٹن تے کہندا ہی نہیں نا اینیاں کو نیکیاں لے کے اٹھنا ہے کہ تو اینے عالم بنا کے آیا سا انہاں دی وجہ تو اینے لوگ دین والے پاسے آئے سی جاج تینوں بھی جنت دیتی ہے کیا صدقہ جاریہ یار دیکھو یار اے تاڈے علاقے چ میرے کو لفظ مک گئے نے کہ ایک مولوی یوسف صاحب واسطے میں کہہ نہیں سکیا بھی کنٹینر ٹن ٹن کیونکہ انہیں انہیں عالم ناب جی بنائے نے دین دے علم سکھایا ہے ایمان نہ دسو میرے بھائیو تسی کنے بیٹھے ہو اے جڑیاں بچیاں تے بچے پڑھے نے آج میرا دل خوش ہو گیا ہے کہ جدا دین انہیں اپنی معصوم زبان چ اے بچے معصوم نے اے نہ شرک ہے نہ بدعت ہے نہ کفر ہے نہ چ گناہ ہے اے جڑے بچیاں نے پڑھے ہیں نا یہ بالکل انج ہے جویں ماں دے پیٹ چوں اج ہی آئے یہ اجے تک انج نے جنہ چر بالغ نہیں ہوندے بلکہ ہندو عیسائی سکھ یہودی مرزائی کافر سب دے بچے جب تک بالغ نہیں ہوندے وہ انج ہی نے جویں ماں دے پیٹ چوں اج ہی آئے انہاں دے ایمان چ شرک نہیں کفر نہیں بدعت نہیں تو میرے بھائیو ایمان نہ دسو جنہ دے بچیاں نے اپنی معصوم زبان چوں پڑھیا ہے میں خوش ہو گیا تے جدا پڑھیا وہ نہیں خوش ہویا ہوئے گا جدا دین پڑھیا آج کنے بندے وعدہ کر دے کہ اسی اپنا ایک بچہ بچی دین واسطے وقف کریں گے انشاءاللہ کرو ہاتھ کھڑے کرے بنا کیمرے والے آ جائے یار تو کتنے چلے گئے قادری ہمار کیمرہ بندے وچ لے آ تو باہر وگیا جا کے عرض کرنا چاہ رہا میں مسا میں بندے نہ جی پھسائے سی تو پھر ویلا کر لیا میں عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء کا کلمہ بنوا لے ادھر دھیان میرے ور کر ادھر نہیں دیکھنا ادھر ویکھ دھیان میرے ور عرض کرنا چاہ رہا امام عالی مقام حسنین دے نہ جاننا بیار کروا لے میرے نبی نے فرمایا جنہیں 2 بیٹیاں پالیاں اور دین اسلام دے مطابق تربیت کی گئی جنت کا ٹکٹ میرے کو لے لوے بیٹیاں اپنیاں پالیاں نے ویاونیاں اپنیاں نے پر جنت دے ٹکٹ میرا محمد دے رہا وے پر اے نہیں کہ تو بیٹی پڑھا کے تے ایکٹر بنا دے بیٹی پڑھا کے تے نبی اداکارہ بنا دے بیٹی پڑھا کے پال کے سنویا نچن ٹپن والی بنا دے تو بیٹی پال کے جوان کر کے نو رکھن والی بنا دے بیٹی پال کے باہر کھلے چھڈن والی بنا دے بیٹی پال کے جوان کر کے فلماں تے ڈرامیاں کے بٹھا دے سیڑیاں تے ٹی وی
بیٹیاں کے بٹھا دے بیٹھی پال کے گلیاں بازاراں مہندی دیاں تھالیاں دے کے پانچی کھڑیاں کر دے میرے نبی نے جنت دا ٹکٹ اس بندے نو دتا ہے جنہیں دو بیٹیاں پال کے میرے نبی دے فرضی فاطمہ دے حیا دے مطابق میرے نبی دے دسے قانون دے مطابق بچی دی تربیت کی ہوئے میرے نبی کہندے نے او قیامت نو ٹال بن جان گیاں میں جنت چ سفارش کراں گا میں شفاعت کر کے جنت چ لے جاواں گا پر ہندرا ویکھ تے سہی ہم اپنی بیٹیاں دیاں کیویں منظراں بنا دتیاں نے کسے نو میں کھلے وال چڑھا رہا میں کسے نو کیمرے اگے لے کے آ رہا میں کسے نو میرے جال اگے کھڑیاں کر کے پوری ٹائم تے فل سٹوا رہا میں کسے نو اپنی بیٹیاں نو مینا بازار چ ویچدا پیا میں کسے نو اپنی بیٹیاں نو اللہ جاندا تو بازاراں چ ننگے سر لے جا رہا میں موٹر سائیکل تے ننگے سر بٹا رہا میں گلاں چ دوپٹے تو پوا دتے نہیں تیرا نبی تے ہوئے جڑا کہہ گیا وے جنے دو بیٹیاں دی پرورش کی صحیح مانیا چ دین اسلام دے مطابق دونوں ڈولے پایا جنت دا ٹکٹ میں محمد دے دینا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تو عزیزان من آؤ ذرا امام عالی مقام دے نانا باغ ماننے والے میں سوال کراں گا اج کنے مسلمان بیٹا بیٹھ جو گیٹاں چ بیٹھ جو باہر پچھلے نظر آؤں گا عرض کرنا چاہ رہے بیٹھ جو نیچے کیڑی بولی سمجھ آؤں گی عرض کرنا چاہ رہے ہیں احمد مجتبی محمد مصطفیٰ ماننے والے میرے مدنی تاجدار علیمہ دے آجدار نہ پہ آپ لے کے بیٹھنے والے میرے باز کرنا چاہ رہے ہیں تاکہ تیرے دل چ محبت بیٹھ جاویں اللہ جاندا بی بی مریم نو اللہ پاک نے پہچانا کے دتیاں نے جدوں اکثر پاک دے امام دی بیٹی بیت المقدس چ وقف ہو گئی اس بیٹی نے ایسا دین سکھیا اللہ نے قرآن بنا کے اپنے محمد دے نال فرما دیتا ہے حل کرنا چاہ رہا ہوں بیٹیاں بیٹیاں چ فرق ہوندا وے آؤ مسلمانوں دنیا دے تے کئی گھراں جو ویکھے آوے جدے گھر دھی جمی ہوئے سساں مینے مارتیاں نے اے نیش کڑیاں جمی ہوندی ہے پر مان والے خود تے میری بہنے گل سن لی اونے تے اج نیش جمی ہے تمی تے 35 40 سال پہلے کسے گھر نیش جم کے ہی آئی سا تمہیں تے کسے کر کلینی جم کے آئی سا آج نوانو کلینیاں کہنی ہیں آج نوانو نیش کہنی ہیں اے میرے داتا دیاں مرضیاں نے انہاں نو کو جڑے آندے پوتنی تے ربا تی دے دے بے اولاداں نو کچھ کے ویکھ لاؤ اس اولاد دی قدر کی ہے حضرت سلیمان پیغمبر دا پوت بھی کوئی نہیں تے تی بھی کوئی نہیں ہن ویلا اساں نبی دی سیرت نو کی منے آویں میرے نبی نے فرمایا سی ال فاطمہ بذات منی آتما میرے دل دا ٹکڑا وے پر اساں کنا بصیرت نو منے آویں اپنی بیٹیاں نو دل دا ٹکڑا سمجھن دی بجائے آندے پترو گوٹھے والو کتے کڑیاں حصے نہ لے جان ہڈیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگدیاں سی جمدیاں نو کسے ٹوئے چ نپ دیندا جمدیاں نو کسے نہر چھوڑ دیندا نہ کچھ دینا پیندا نہ لینا پیندا پر ایک میری گل یاد رکھنی خود کپوت ہو جاندے نے تیاں ماپیاں دیاں بیماریاں سامنے دیاں نے تیاں ماپیاں دے جنازے سامنے دیاں نے پتر 2 منٹ روندے تے چپ کر جاندے ایتھوں ٹیلی فون جاوے تیے تیرا بابل اللہ نو پیارا ہو گیا وے رات دی ملتانوں تر پیندیاں نے رات دی لاہوروں تر پیندیاں نے رات دی فیصلہ آبادوں تر پیندیاں نے سارے لا گڈی چپ آوے سیاں روندیاں ہوندیاں نے ایڈے درد نہ روندیاں نے گلیاں دے کاکھر وا دیندیاں نے وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اڈ پڑ جان وے بابل تیرے نال ساڈیاں بہاراں واسدیاں سی وے بابل تیرے نال ساڈے بیکے واسدے سی تیرے ہوندیاں کوئیاں پوچھے تیرے مویا سانو کون پوچھے پر ایک میری گل یاد رکھنی ویرو دنیا دے تے پتر یتیم ہون رول کھل کے بھی پل جاندے نے پتر یتیم ہون لوکاں دے بانڈے مان کے بھی پل جاندے نے پتر یتیم ہون لوکاں دیاں چھاواں ٹھو کے بھی پل جاندے نے اصل چ تیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں دے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے ممی بیٹیاں لا تمی بیٹیاں والا دعا کریا کر پر جتیاں دے گھومے اٹھا کے جان دی تفیق دے نہیں تے ایک میری گل لکھ لاؤ جدن تیری ماں نالے چوں منجی ترنی ہے ادھر ایک کہانی بھی نال ہی مک جانی ہے تیریاں شرادیاں دیاں اس گھر دیاں مالک نہیں ہینیاں تیریاں نواں دیاں نوکر بن جانیاں نے ادھر دیاں کہنا ویر ویراں دے دردی ہوندے
ویر ویران دیاں باواں باکشیاں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اڈی کر پئی مڑ شام محمد لوگ گران آئے ہولیاں دے پھر محمد جنہاں نوں موت آن جائے سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھاں پیاں جنہاں باجوں چٹ نہیں سی لنگدا او شکلاں یاد مریاں اج وقت بابا فیصلہ تیرے ہاتھ دے اندر آؤ تو دیاں نہ کنا کو بیار کرنا نہیں میرے نبی کوئی غلام آیا کہندا سونیا لوکوں میں ویکھیا جے اکھاں نہیں میں دنیا دے تے منظر کشی کر جاواں انہاں بیٹیاں دے بارے پتر 2 منٹ روندے اخبار پڑھن لگ پیندے پتر فون بھی سن لگ پیندے نے پتر گلاں بھی کرن لگ پیندے پورے تے بیٹھ کے گلاں بھی کرن لگ پیندے میں دیکھیا جد تک بابت دی میت پئی ہوئے کھیاں نوں پانی نہیں لنگدا ویر ویران دے دردی سندے ویر ویران دیاں باواں باکشیاں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں عرض کردا پیا مسلمانوں نبی عرض کرنا چاہ رہا ہوں اج جنیاں خاص کبار دیاج پلے بن کے گن لے جاؤ میرے نبی دا صحابی اندر سونیا میں اپنے بچے دے نال زمین لونی ہے آپ فرماندے نے کنی لونی ہے کہندا سونیا ساری لونی ہے آپ فرماندے نے تیری ہور بھی اولاد ہے جی آقا ہور بھی اولاد ہے فرمایا برابر دی نہیں لونی کہندا سونیا نہیں میرے نبی فرماندے نے میرے کو کیوں آئے کہندا آقا جی آقا جی آقا جی یا سیدی یا حبیب اللہ تھاڈے قدماں تو ماں باپ قربان ہوئے سونیا میں اس واسطے آیا ہوں میری بیوی نے کیا نبی پاک نو کہنا میرا گواہ بن جاوے میں ساری جائیداد کو دے نال لونی ہے میرے نبی فرماندے نے میں کسے ڈاکو تے ظالم دا گواہ نہیں بن سکدا عبد القادر رضا آن کر گل بڑی ایمان والی ہے خرچ کرنا چاہ رہا مسلمانوں میرے امام عالی مقام سیدہ شعب علیہ جنہ دے نانا جان ماننے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار نہ بہار لے کے بیٹھ مالیو میں سوال کرنا چاہ رہا میں پلے بن والی گل جے پلے بن میں ایمان نہ دس جنوں میں ڈاکو کواں کوئی گارنٹی نہیں جنوں تو ڈاکو کہے کوئی گارنٹی نہیں جنوں میں ظالم ڈکلیئر کراں کوئی گارنٹی نہیں جنوں تو ظالم ڈکلیئر کریں کوئی گارنٹی نہیں پر ایمان نہ دس جنوں میرا نبی ظالم کہہ دے اج کراں دے کار بگڑے پہنے میرا ویکھیا نا میرے نبی نے کیا برابر دا دیویں تو میرا موٹر سائیکل لے کے دیویں تے پتر نو تو گڈیاں لے کے دیویں تے پتر نو کار لے کے دیویں تے پتر نو 1 to 5 لے کے دیویں تے بیٹے نو لینٹر پا کے دیویں تے بیٹے نو گڈیاں لے کے دیویں تے بیٹے نو سائیکلاں لے کے دیویں تے بیٹے نو میرا دکاناں دیویں تے بیٹیاں نو ہند دیویں تے بیٹیاں نو روٹا ویٹر دیویں تے بیٹیاں نو رسکاں دیویں تے بیٹیاں نو ٹرالیاں دیویں تے بیٹیاں نو ٹریکٹر دیویں تے بیٹیاں نو تھریشر دیویں تے بیٹیاں نو ہارویسٹر دیویں تے بیٹیاں نو ساریاں سہولتاں بخشیاں ساریاں جائیداداں پتراں نو دینا ہے تیاں نو انا تانوں 2 منجیاں رنگین دے دیاں نے 6 رضائیاں 6 تلائیاں دے دیاں نے تانوں اسٹیل دے پانڈے دے دیتے ہیں تانوں چنوٹی فرنیچر دے دیتا وے یہی ڈاڈا حاکم کائنات دے سردار نبی فرماندے نے ناصر مدنی فتوا دین لگائی قیامت تک چیلنج نہیں کر سکدا تیرے کچ ماچس دی ڈبی ہوئے اودے وچ 100 تیلاون ویرا تے آنا سن لا تیرے 5 پتر 5 دھیاں نے جے تو انہاں دھیاں تے پتراں وچ برابر دیاں تقسیم نہ کیتیاں قیامت نو تیرے گلے دا پھا بن جانا تے جنم جان واسطے تیلا ہی کافی نو کی ایڈی کو ڈبی ماچس دی بندہ پھڑ کے ایک پوت نو کہہ دے اللہ پوت تو لے لا کہہ ہی دینا مینا پر میرے نبی آندے نے جنہیں میرے حکم تے اپنا ہما جگایا وہ سدھا جنم نو جائے گا اے ہی سیرت النبی ہوں صرف نعرے ٹھوک کے چلے جانا جلسیاں جو مولوی 2 نو حجا مار 2 نو مار تو انہیں بلے بلے آج انہیں پھٹیاں کھیڑ دیں تو یہ ہو جی تقریر سننا تو جڑی ناصر مدنی کرتا ہے میں چاہنا تیرے دل دی دنیا ہلے تے تیری قبر بن جاوے تیرا حشر بن جائے تیرا ایمان بن جائے
میرے ذمہ نہ بڑا پیارا موضوع لگایا تیرے دل چ بیٹیاں دا پیار نہیں رہ گیا بیٹیاں دا درد نہیں رہ گیا عرض کرنا چاہ رہا ہوں دھیان نہ سن لا میں کڈا وڈا فتوا دیتا ہے پاکستان دا مفتی تے دور دی گل عالم اسلام دا مفتی چیلنج نہیں کر سکتا میرے نبی فرماندے نے زندہ بیٹیاں تے چیر وننی ہے برابر دی دینی ہے مر جاویں تے کسا بیٹی دا دو حصے بیٹے دے تے بیٹے نو اسلام نے دو حصے تد دیتے نے جو اپنی بہناں دی کفالت کرے اپنے باپ تو بعد اپنی بہناں دی پھر دو حصے دیتے ایتھے آندے نے پترو گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جان بابا گل سن لا تے آنن جتن قبر چ جانا ہی اوتھے ڈسکاں پھرنیاں روٹا ویٹر پھرنے تو آکھنا یا اللہ میں داڑیاں رکھیاں میں سٹاما جڑے مرا پائے متھے تے میں تہیتاں پڑیاں میں سباں کسا دتیاں تے مینوں بھی میرے سلے دے اللہ پاک فرمان گے جڑا جمیاں دے حق نہیں دے سکدا میرے کول کیڑے حقاں دی امید رکھدا ہے حج کیتے داڑیاں رکھیاں مولوی دی پوچھل چکا چھڑ دے نے مسجد تے تسی ویکھ لو کہ تڑ چ کنے بیٹھے نے جڑے بہناں دا حق مار کے بیٹھے نے تیاں دا حق مار کے بیٹھے ہن جی تسی پوچھ لو جی بڑے بڑے حاجی ہن اسلام دے ٹھیکیدار نے جی انہاں موڈا دتا اسلام نو جے پراں کیتا تے اسلام ہی ڈگ پینا نہیں میں گل سچی کہنا یہ پاؤ فرماندے نے نال کو سنگی یارا سنگی نہ کریے ہاتھ کلو لاجی نہ لائیے کاواں دے بچے او میاں خنیس نہ ہوئے بھاوے موتیاں چوگی چکائیے کھارے میٹھے نہ بہو بھاوے سیا منی پھڑ پائیے تمہیں کدی تربو مکیاں پھیر لے آئیے مکے تے آگل مکتی نائی جے دلوں نہ گل مکائیے مینوں کوئی حاجی اس مجمع چ ہاتھ کھڑا کر کے دسے کہ میں اپنے پتاں تیاں چ برابر دی جائیداد تقسیم کی تھی کوئی دسے تے صحیح بانگ کڈ کے صرف پھٹیاں لکھیاں الحاج میں انہیں حج کیتے انہیں عمرے کیتے ابو جال نے 7 حج کیتے سی حاجیاں نو ستو پہ ہوندا سی شہد چ کول کے پر ریا تمے دا تما ہی بولو تے صحیح ریا تمے دا رب بندہ ہے میرے نبی نو جڑا اپنا مرشد نہیں مندا جڑا حضور دی تابعداری نہیں کردا عربی چ طبیعہ اونوں کہندے نے جڑا گاں دا بچہ اپنی ماں دے پیچھے چلے عربی چ طبیعہ اونوں کہندے نے انہاں سیرت النبی لفظ لکھیا ہے تے میں او دے مطابق گفتگو کرنی عربی چ طبیعہ اونوں کہندے نے جڑا گاں دا بچہ اپنی ماں دے پیچھے چلے ایتھے بندہ سجر گاں لے آوے او دا بچہ مر گیا بندہ پریشان ہو گیا مر گیا سجر گاں ہے سجر مجھ بڑا دھیان کرو بھائی سجر گاں سجر مجھ تے یار بیچنی کی بنے گا وہ وپاری کہندے لے تو لاواں لالا وہ لاواں سمجھ دے جے وہ بچہ لے آندے نے آندے بھائی کی ہوندا میری ماں ہی نہیں انہیں کہا پینا ہی پینا وہ 2-3 دن لنگے انہیں کہا مینوں تے چلو ماں نہ نہیں تے گاں نہ نہیں تے چل دودھ ہی صحیح وہ لگ پیندا مجبوری نہ بیٹا توجہ میرے وہ مجبوری نہ لگ پیندا جدوں پین لگ پیندا 5-6 دن لگ پیندے نے تے وہ آندے نے بھائی لگ گیا ہی تے انہیں کہا لے جا وہ منڈی لے جاندا کنے دی جی 1.5 لاکھ دی گاں ہے اے بچہ کدا ہے دا ہے جی وہ وپاری بھی بڑے کرو ہوندے نے بولو تے صحیح ہیں وہ بڑے کرو ہوندے وہ کہندے نے چلو بھی توڑ کے بخاؤ جدو گاں لے کے تردے نہیں گاں نے پیچھا پونکے نہیں ویکھیا بچہ اتنے کھلوتا انہیں ماں وال نہیں ویکھیا وہ وپاری آندا ہے تینوں 1.5 لاکھ دی لیا پیچھے ویکھ وہ آندی میرا نہیں
وہ جڑا گاں دا بچہ ہے انہوں آندا تے 1.5 لاکھ تیری وجہ تو بھریا تو تریا نہیں، وہ آندا میری نہیں. گل نہیں سمجھی. گاں دا بچہ لاواں لگا ہے، انہیں کیا میری نہیں، انہیں کیا میرا نہیں. عربی چ لفظ طبیعہ اس وجہ تو گاں دے بچے نو بولیا جاندا ہے جو ماں کرے بچہ او کردا ہے، جتھے ماں جاوے او دے مگر جاندا ہے، اونوں پھڑن دی لوڑ نہیں. ماں دے پیچھے پیچھے اللہ نے لفظ فتبیونی ایک قرآن چ استعمال کر کے قیامت تک نکھیڑا کرتا ہے. سونیا تیرا بھی وہی ہے جڑا تیرے پیچھے چلے. مشکل کشا حاجت روا، مشکل کشا حاجت روا، مسئلہ کے حق اہل حدیث حضرت مولانا ناصر مدنی صاحب. یہ مطلب ہے کلمہ ساری پڑھ دے نے پر اللہ نے کہنا بھی سونیا تیرا او ہے جڑا تیرے پیچھے لگا، باقی سارے لاویں ہی لگے سی. بولو تو صحیح. باقی سارے جڑے بیٹیاں دا کمار دے اے لاویں رہ جانے نے پیچھے. انہاں وال میرے نبی نے پاؤں کی نہیں ویکھنا، انہاں میرے نبی دے پیچھے نہیں چلنا، سائیاں چلن نہیں دینا، انہاں وچ دیوار مار دینی ہے. میرے نبی نے پوچھنا وے کون نے؟ سونیا صرف گلی باتی مننے سی، انہاں نوں صرف تیرے نام دی لوڑ سی، اسی حضور دے امتی، باقی کام امتیاں والے کوئی نہیں سی. اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون. انہاں بیٹیاں دے حق جا کے دے دیوی. میں ویکھیا ویرو دھیان نہ کر سمجھانا چاہ رہا وی. میرے نبی ایک جنازہ پڑھاون واسطے آئے، کہندے نے سونیا ایڈا قرضہ لینا دینا وے. میرے نبی دے یاراں دے سونیا میں 700 روپیہ لینا ہے، 2 دینار لینے نہیں. میرے نبی فرماندے نے اینوں ایڈا قرضہ چکا دیا جینا. آپ فرماندے نے قرضہ چک کرنا تو میں جنازہ نہیں پڑھاؤں. کہندے سونیا میں قرضہ اتارا لو. میرے نبی جنازہ پڑھایا وے. اگلے دنوں دے گھر چلے جاندے نے، کہندے نے بچیا او جڑا وعدہ کیتا سی او میرے مکھن میرے بیٹا او قرضہ اتاریا کہ نہیں؟ کہندا سونیا نے انشاءاللہ کل اتارا گا. میرے کمری والے محبوب جا رہے نے مدینے والا اگلا دن آیا، پھر او دے گھر چلے جاندے نے. آندے بیلیاں جڑا قرضہ اتارنا سی اتاریا کہ نہیں؟ کہندا سونیا اج اتار کے آیا، ہنے ہنے تاڈے کول آئے. میرے نبی فرماندے نے اج تیرے مسلمان بھرا دی قبر ٹھنڈی ہوئی ہے. قبرستان مدینے دا جنازہ مدینے والے نے پڑھایا ہے. اے پاکستان دیاں قبراں تے کسے باغ دیاں مولیاں ہی نہیں. جڑے مدینے دے قبرستان بڑی شان والے، مدینے دا قبرستان بڑی شان والا تے جنازہ میرے نبی دے یاراں نے پڑھیا. میرے نبی نے آپ پڑھایا. 10 جیڑا بندہ 2 دینار کسے دے نام دے کے مرے او دی قبر تے 2 دن اگ بلدی ہے. تے دسیا مدینے والے نے اج دا بولنا خدا دا بولنا میں جدے لباں تو رب بولدا وے. میں سوال کراں گا اج اینے بیٹھے جے جڑے بہناں دا حق مار کے بیٹھے جے، جڑے بیٹیاں دا حق مار کے بیٹھے جے، او 2 دینار نہ دے تے قبر چک پاندی ہے. تے جنہ سارے دے ہڑپ کیتا ہے، کوئی نالی دے تے نہیں رکھی ہوندا ہے، کوئی کھال پوری آ رہا ہے، کوئی ڈنڈیاں پوری آ رہا ہے، کوئی راہ پوری آ رہا ہے، کوئی چھپڑ پوری آ رہا ہے، کوئی رشتہ داراں دے ناجی وچ نہیں آ رہا ہے، کوئی بیوہ دا پلاٹ قبضے کری ہوندا ہے، کوئی یتیماں دا قبضے کری ہوندا ہے. 10 میرے نبی نے فرمایا ہے جڑا بندہ 2 دینار نہ دے تے قبر 2 دن اگ نال پلدی ہے. تے ایتھے دے بھائی صاحب ہی کوئی نہیں، ہن تے صاحب ہی کوئی نہیں. ہندے قبر را بلاوے سنیا کری دے کری شایا عمر نہ گواوی موت سر تے کھڑی ایک دن ہونی اخیر بن کے جاویں گا فقیر. میں
وزیر اعظم پاکستان میاں نواز شریف دے چاچی دا جنازہ پیا ویکھاؤ ایک بندہ دا مدنی صاحب کی ویکھ دے جے میں کہیا اچیاں دا جنازہ ہے کفن کتے سونے دا تے نہیں کفن کتے چاندی دا تے نہیں کفن کتے کستوری دا تے نہیں ہر مینوں لٹھا دسدا پیا ہے ایک دن ہونی ہے اخیر بن کے جاویں گا فقیر چھڈ کے مان دی جگیر چھڈ کے تولاں دی جگیر چھڈ کے لاہور دی جگیر میرے بھائی اجاز دے باپ دی 50 کلے زمین جنازہ میں پڑھانا آیا پر لوگوں اج 50 کلے چھڑ کے قبراں چ ستاوے میں سوال دا جواب دینا چاہنا لاہور چ لاکا نواب صاحب میں بھاولپور اگلے دن تقریر کرن گیا 14 نومبر نو اوتھے لاکا نواب صاحب نواب بھاولپور میں ویکھیا لوگوں رئیس میاں والی میر محمد خان اوتھے مظفر کا نواب زادہ نصر اللہ ذوالفقار علی بھٹو جنی زمین چ کنے ریلوے اسٹیشن پر مینوں انہاں دے کفنا نے دسیا ہوئے ایک دن ہونی اخیر بن کے کدی پنڈ دے موچی دا جنازہ ویکھی جتیاں گنڈن والے دا جنازہ ویکھی تے کدی پنڈ دے نمبراں دا جنازہ ویکھی نمبراں دا جنازہ ویکھی نمبرداراں دا جنازہ ویکھی کدی ویرا کرائے دار دا جنازہ ویکھی تے کدی مالک مکان دا جنازہ ویکھی ایک دن ہونی اخیر بن کے جس دن دے شیر پن کدی اولاد واسطے وال برابر ویرا پیری نہیں لائی کیوں لاواں روز لوکاں نو باز کرنا ایک دن تیری میری اینی اوقات ہے ادھروں جان نکلنی ہے کسے ہاتھ لاؤنا بھی پسند نہیں کرنا اور آکنا مینے نو لے آؤ غسل دئیے بلکہ میں اتھوں تک ویکھے جڑے کھیس تے میت پئی ہوندی لوکیاں دے کھیس بھی کسے نو دے دو کھیس رکھنا بھی پسند نہیں ایک دن ہونی اخیر بن کے جاویں گا فقیر چھڈ کے تولا دی جگیر چھڈ کے مان دی جگیر چھڈ کے ڈیرے دی جگیر عرض کرنا چھڈ کے سوزے دی جگیر چھڈ کے قلعہ صوبے دی جگیر چھڈ کے حجرے دی جگیر جدوں با موت نے پڑی کہندی قبر گاہ بلاوے اے حجرے والے پیران دی کنی زمین ہے پر 10 شاہ مستقیم صاحب کنی گناہ لگائے نے ویرو اے تیرے واسطے بڑی وڈی تیرے علاقے دی مثال ہے کنے چلے گئے نے کنے چلے جانا ہے اس زمین تے رہن والے اب وٹواں دی کنی زمین ہے میاں منظور وٹو دی کنی زمین ہے پر باپ کتے ستا قبراں چ انہیں کتے سونا قبراں چ لوگو کوئی گل لے آؤ فرش محمد پہ سونے والا تمہیں قبر میں سونا پڑے گا اپنے اعمال کا جائزہ لو ورنہ قبر میں رونا پڑے گا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے مکی ہو گئے لار مکان کیسے کیسے ایتھے میرا بھائی جوید بٹی ہے وہ دے باپ دی قبر کر دے نال بنی ہے اور ویرو کلیاں دا مالک ضابطے خاں پٹی پر میں ویکھیا اوتھے قبر دی مٹی کنی کوئے لوگوں دسدیاں پیاں قبراں میں مکی ہو گئے لال مکان کیسے کیسے راوی دریا بڈھا دریا اوتھے مقبرہ جہانگیر ویکھ کے آویں پیا بادشاہ لے کے آوے پر میناراں دیاں ٹیلاں ڈگ دیاں پیاں کسے نو ناں دا نہیں پتا مکی ہو گئے لال مکان کیسے کیسے نشان گئے بے نشان کیسے کیسے تو کیا بن گیا ہے تو کیا بن جائے تو
سب بن کے بھی تو کچھ بن نہ پائے. یہ تیرے میرے معاملے مکر والے نے. خبر کہندی ہے کلیانے اندھیرے بڑے سب بڑے ٹھوئے بڑے سارے معاملے کر کے آنے نے. انا للہ و انا الیہ راجعون. تو انا پترو گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جاؤ. بیٹیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگدیاں نے چاندیاں نو کسے ٹوئے چنام دیندا ہو چاندیاں نو کسے نہر چروڑ دیندا ہو. نہ کچھ دینا پیندا نہ لینا پیندا. پر ایک میری گل یاد رکھنی پت کپت ہو جاندے نے. دھیاں ماپیاں دیاں بیماریاں سامنے دیاں نے. دھیاں ماپیاں دے جنازے سامنے دیاں نے. آندیاں وے بابل ساڈا چڑیاں دا جمو ہسی اڈ بڑ جان. وے بابل تیرے نال ساڈیاں بہاراں وسدیاں سی. ویرو میں نتیجہ کڈیا پتراں دا باپ ایک دن مردا ہے دھیاں دا باپ روز مردا وے. تو پتراں نو سمجھنا ہے. حضرت شعیب پیغمبر نے انج کر کے ٹھوڈی نہ کھونڈی لائی ہوئی ہے تے پیغمبر روئی جا رہے ہیں. حافظ لکھوی رحمت اللہ علیہ تفسیر محمدی چ لکھ دے نے انج ٹھوڈی نہ کھونڈی لائی ہے اے نہ روئے داڑھی ہنجواں پرن لگ پئی ہے تے جوان بیٹیاں کول آئیاں نے. آندیاں وے بابل کیوں رونا ہے؟ آندے نے بیٹیاں اکھاں جواب دے گیاں نے بکریاں چارن والا پتر ہی کوئی نہیں. اللہ نہ کرے میں تو گھر جائیے بندہ پریشان پوے تے بیٹے پوچھ لیندے ابا جی خیر ہے. پیغمبر دیاں بیٹیاں دے قدماں تلیوں زمین نکل گئی. آدیاں نے پلو کپڑے دا پکڑیا اپنے بابے دیاں اکھاں صاف کی تھی. آندیاں وے بابل اے رون دی کیڑی لوڑ جے پت نہیں تے کی ہویا اسی تینو پت بن کے وکھا دیواں گیاں. بڑھا باپ شعیب تے پت کوئی نہ. ویکھنا تیاں کیسا ہے کسے دیاں تیاں کسے کر کام کر انہوں میں نے نہ ماریا کر. بغایت کداجی کردا اپنیاں جوان بیٹیاں کسے کر بھیجے تے مجبوریاں سب کچھ برا دے دیاں. کسے دیاں تیاں کسے کر کام کر. دعا کریا کر رب انہاں دیاں مجبوریاں ختم کرے. انہوں اپنیاں بیٹیاں سمجھیا کر. عرض کرنا چاہ رہا میں اے دیکھنا پیغمبر دی بیٹی ہے تھوڑی بکل ماری تے تل پئی ایڈے حیا نہ چلی. بیٹا توجہ میرے ول ایڈے حیا نہ چلی کڈا تیرا ویڈے. گل سنن والی اللہ رسول دیاں گلاں دھیان نہ سنی دیاں نے. ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے. لوگ رو رہے نہیں موبائلاں دے کھڑے چھڑ دیا کرو. سکی شہنشاہ دے دربار جان کے اللہ دا ڈر دل چ رکھیا کرو. اے دیکھ کیسے لوگ اکھاں دے انار اشک بار نے. ویکھنا پیغمبر کرائے تے جوان بیٹی نے بکر ماری تے کدھر چلی بکریاں چڑھ. ایڈے ادب شرم نال ٹردی پے ویکھن ملک الہی. ساڈیاں بھی تے جاندیاں نے نا تے سارا بازار ویندا ہے. لوکی آندے نے واہ کسے غیرت مند دی جمیاں. اللہ اے ایمان والیاں کھولیاں نے بکرا مار کے بیٹھیاں نے. انہاں بنی اسرائیلیاں نے پانی پیا انہاں بکریاں دا پانی بچیا روڑ دیتا تے کھڑیاں چ پانی جتے کھڑیاں لگیاں ٹویاں چ پانی. کتے گزر مطابق میں بہت مشکل تے اگے وردان دئی جانا ہے. نہ دے تے جاندی دی چھاپ ہوئی نہیں. کتے سونا ہڈان دئی جانا ہے. کتے گل چ پاٹیاں لیرانے کتے ریشم ہڈان دئی جانا ہے. دل کرے پیغمبر نو لوگ نامے تندرستی فرعون دئی جانا ہے. دیکھے یوسف نو تاج پیغمبری دا حق مصر دے اتے بٹھا دینا ہے. اما مریم تے جدوں الزام لگے اپنی قدرت دے منظر دکھا دینا ہے. عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے. بھلا بچے بھی جم دے بول دے نے تو ایسے بھی ٹوٹکا دینا ہے. اے بزرگو اللہ دیاں مرضیاں نے اے اللہ دیاں دینا تے اللہ دیاں شاناں نے. دیکھنا بیبیاں کھڑیاں نے تے موسیٰ نبی جوان تے نظر پہ گئی. قرآن کہندا کالا ما خطبکما نہیں میری
میری بہن جوان بیبیاں دا کی کام ہے انہاں دی ایتھے آن کے بکریاں چارنا وابونا شیخ الکبیر بیٹیاں انج روئیاں جویں ساون دیاں بدلیاں رڑدیاں نے انج روئیاں کہندے نے پیرو تانوں پوچھیا کچھ تے روندیاں کیوں جے آندیاں میں ویر سانو اج تک پوچھن والا آیا ہی کوئی نہیں اے پہلا ہے جن دکھیاریاں نو پوچھیا وے آندیاں میں ویر اے سارے مرد نے اسی عورتاں میں ویر ساڈا کوئی نہیں تے باپ مونج بڈھا ہے بڑھا باپ شعیب تے پت پینا میں اسری تے کیا کرنا میں مٹ گئے نقشے قدم ویر دے اج جنہاں دے گھر چ بیٹیاں نے بیٹا نہیں اپنی بیوی نہ صلح کر لو دل چ نہ کول رکھی کہ تیاں جمی آونی ہے سساں دے منہ تے 12 وجدے نے جدے گھر تی جمے مٹھائی نہ منتے نے کیکا نہیں کرتے مبارک نہیں دیندے تیرے چ تے پہلے کافراں چ فرق کی رہیا وے او وی تے تی جمن تے پھوڑی وچھاوندے سی زندہ ہی نپ دیندے تے تو کی کرن دے آیا سن میں گجراں والے ایک جنازہ پہ پڑھا مولانا علامہ عبدالغفور اسری رحمت اللہ علیہ بہت بڑے مناظر مصنف کتب کثیرہ گزرے نے اللہ جاندا وے اے بزرگ جاندے ہون گے ایڈے وڈے عالم گزرے میں جنازہ پڑھن گیا ایک ستون نہ لگ کے میں رواں پیا ایک بندہ آندا مدنی صاحب کیوں روندے میں کہ یار میں نہ کوئی جلسے کیتے نے انہاں دی منجی کو روندا ہی کوئی نہیں کہندے انہاں دا پت وی کوئی نہیں تے تھی وی کوئی نہیں تیاں بڑے درد نال ماپیاں نو یاد رکھدیاں نے ویرو میں کئی راہ ویکھے تیاں ماپیاں نو دیا داد چھڈ کے آندیاں وے بابل تو نہ سانو چھڈی پراواں آندیاں تینوں زمین چھڈی پر سانو مٹ گئے نقشے قدم ویر دے من ویلا آوے کھاون ویکھ گرانو چندرے لگے میری آنکھیاں لائے ساون او ڈیگر ویلے جد پڑیاں اپو اپنے ویر کھڈاون بانیاں ہوئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون او شالا ورن نہ ویر کسے دے نہ ہون نہ مانیاں بہنا وہ جس بین حبیر نہ کوئی اس کی دنیا تو لینا ویرا جدے مرنے قبضے کیتے ایتھو ٹیلی فون جاوے تیے تیرا پرا اللہ نو پیارا ہو گیا تے میں ویرو ویکھیا جے پیدا کرن والے دی قسم اٹھاویں فون بند ہون تو پہلا کہندی ہے وے ویرو کفن میں لے کے آونا جے ویر دا آخری جوڑا میں لے کے آونا جے جنہاں دے مرلے تو سانبے نہیں وہ پھر بھی کھپن لے کے آوندیاں نے وہ شالا پچھڑے نویر کسے دے جویں حسین دی بہن سیدہ زینب کہندی ہے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری انہاں دے درد کیسے نہیں انہاں بیٹیاں دے درد کیسے نہیں آندیاں ویر ساڈا باپ بڈھا وے اکھاں تے نبی نہ وے ساڈا ویر کوئی نہیں نبی نے پاسوں کالا ہما بھکھے پیاسے نبی نے بھوکا پانی دا کڈیا اور تو تے ویرا سن کسے دی تی نو زکات دا فارم لے دے او دی عزت دا دشمن بن جانا ہے بیوہ عورت نو زکات لے دے او دی عزت دا دشمن بن جانا ہے کسے دی تی فیکٹری چلوا دے او دی عزت دا دشمن بن جانا ہے ویرا تو کسی دی تی نو لفٹ دے دے او دا نمبر مانگ لینا ہے او دی ویلی دا ڈریس پوچھ لینا ہے او دے گھر آنا جانا بنا لینا ہے اے پیغمبر بکریاں نو پانی پیایا تے کنڈی عرش والے دی کھڑکا دتی ہے کیا ایمان سی انہاں لوکاں رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ سونے مینوں روٹی بابا فرید آندا ہے نا پاک پتن والا کہندا فریدا موتوں بھوک بری جڑی راتی لتی دنے پھر چڑی بھوک لگ جاندی ہے شام نو لگے پھر لگ جاندی لائیے پھر لگ جاندی اللہ نے کہا میرے موسیٰ میرے لاڈ اور میرے پیار اور میرے لاڈ تو میرا کلیم نبی ہے میرا لاڈ کرنا ہے
تے تو ہون منگی تے دنے پھر منگے گا، دنے منگی دنے پھر منگے گا، تے اللہ کہندے تو انج کر اسا تیری پکاؤن والی ووٹی دے انتظام کر دیتے ہیں، تو ایک دن تے گل ہی نہیں رہن دے، آندے چھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو دانے، مینوں ہی تو میرے عربا لاویں کتے ٹکانے، تے نبی دیاں تیاں دوری بکر ماری گھر تر گیاں، ویلے تو پہلو آئیاں تے باپ نو فکراں لگ گئیاں، آندے ول تمہیں دی کوڑی ہندی اثر ہوندا وچ دیاں، جڑا کم ماواں کردیاں وہ کردیاں تیاں، ماں پر دی پتا پر گھوڑا بہتا نہیں تے تھوڑا تھوڑا اثر ہوندا ہے۔ ایک نبی ہوندے بڑے دنان نے، بڑے پیالے ہوندے نے، بڑے ایمان والے ہوندے، سامنے بیٹھے نے اللہ دے نبی، بکریاں ویلے تو پہلو آ گئیاں، آندے نے جد مال آون دا ویلا ہوئے حضرت اٹھ کھلو وے، شعیب پیغمبر نال ہتھاں دے ہر بکری لوٹو وے، بکریاں کچھ درجی ڈٹیاں تے کتھوں جے اج جاں پوچھن لگا او جائیاں کولوں اج ویلے تو پہلو ہی آیاں، بکریاں بھی زیادہ رجیاں نے، آ بھی ویلے تو پہلو گئیاں نے، پیغمبر بڑے دن آندے نے، نبی نو فکراں لگ گئیاں، چٹی پگ نو داغ لگ گیا، برادری تے جینا مشکل ہو جائے گا، دولتاں گئیاں موڑ آندیاں نے، مرلے گئے موڑ آندے نے، ویرا دولتاں گئیاں موڑ آندیاں نے، گڈیاں گئیاں موڑ آندیاں نے، مرلے گئے موڑ آندے نے، جائیداداں گئیاں موڑ آندیاں نے، پر ویرا چٹی پگ نو داغ لگ جے برادری تے جینا مشکل ہو جاتا ہے، عزت گئیاں کدی مڑیاں نہیں، عزت گئیاں کدی مڑیاں نہیں، پیغمبر نو فکر پی گیا، تم ہی فکر کریا کر، میری تنخواہ تے 10,000 ہے، میری بیٹی کو گلیکسی موبائل کتوں آیا ہے، میری تنخواہ تے 20,000 ہے، میری بیٹی وان سمنی سوٹ کتوں پاؤندی ہے، میری تنخواہ تے 10,000 ہے، میرے گھر گوشت روز کتوں پکدا ہے، تم ہی فکر کریا کرنا، ویرا دولتاں گئیاں موڑوں دیاں نے، پر عزت گئیاں کدی مڑیاں نہیں، اے بیٹی نہ تھی نبی دیے، تیاں نے دکھ نہیں نہ، تیاں پریشان نہیں ہوئیاں، انج دیاں بیٹیاں اللہ ہر ایک نو مسالی دے وے، اور تیاں ہومن نا روشن کر دیندیاں نے، اج دیاں تیاں نا روشن کر دیاں نے، پھر برادری چ وڈو ٹکو تے قتلو غارت شروع ہوندی ہے، آ ویکھ پھر پیغمبر دیاں تیاں نے کڈا باپ دا نا روشن کیتا ہے، اے چلیاں زمین تے اللہ قرآن بنا کے اپنے محمد دے نال فرما دیتا ہے، قیامت تک نا روشن باپ دا کیتا ہے، کی آندیاں ہے، آندیاں ابا جی اسی تیری پگ نو داغ نہیں لا سکدیاں، ایک نوجوان ملیا ہے، اکھاں نیویاں رکھدا سی، گلاں ساڈنا کردا سی، انہیں بوجھو بوکا پانی دا کڑ کے کلے نے پانی پایا، ساڈے کول مزدوری بھی نہیں منگی، پیغمبر سمجھ گئے ایڈیاں طاقتاں والا تے کوئی نبی ہو سکتا ہے، پیغمبر ہو سکتا ہے، اللہ پتہ کی کہندے نے ایک میرے کو رہے ایک کو دے کول جائے، ابا جی کیوں؟ فرمایا اساں انہاں دی مزدوری رکھنی نہیں، انا فی یدعوکا لیجزیکا اجر ما شقیت لنا، پیغمبر اللہ دا کہندا میں اودی مزدوری رکھنی نہیں، تے ساڈے زمیندار دی 50 من بھی مونجی ہوئے، اے جناب واڈیاں نوں آندے نے تو 2.5 من نہیں لیندا، او بولو تے صحیح، انہوں بجائے 3 دے 5 دھارن اتنے دین دی بجائے انہوں آندے نے تو 2.5 من نہیں لے لیندا، اور تو 50 نہ رجیا نہیں تو 20 نہ رجے گا، اور بولو تے صحیح یار، ہن ٹلے پی گئے نے بھی مولوی کدھر تر پیا ہے، میں قرآن چو گلاں کردا حدیث چو کردا ہے، میں مولویاں واکو تہاڈے اتوں نعرے مروان نہیں ہوندا، میں تانا اوتھے سٹ لگے جتھے تینوں بیماری لگی ہے، اس بیماری نو جا کے جدو سٹ لگنی تیرے پھر توتے اڑ جانے،
کہ یار یہ تے برائی میرے چ سی، مولوی نو کتھوں پتہ لگ گیا؟ اللہ او تم مزدوری دین لگیا تینوں ہول پیندے نے، وانا مارا میرے کو لے کے جائے، تو انا 2 دنوں دا کم 1.5 چ کر دے، کتے 500 تیرے وال ود نہ چلے جائے۔ تے پھر مستری بھی یہو جہے انترے نے، جڑا مہینے دا کم ہے پھر 3 مہینے چ کر دے، بھی صاحب اوتھے ہی لے آنا۔ نہیں گل تے سی، وہ بھی پھر آندے نے چل لگا تریا ہاتھ لگے پتہ تینوں ہاتھ۔ اور مزدور دی مزدوری پوری دے، خوش ہو کے 5-10 ود دے، عرش والا برکت پا دے گا۔ آندے نے تیا وہ دی مزدوری دینی تے گل وچ ہور سی، پہلے پیغمبر دی طاقت ویکھی، انہاں دا حیا ویکھنا چاہندا ہے۔ اوتھے بھیجیا نا، جا رہے نے، تی نے بکل مار لی دوری تے تر پئی، تے بابا دستار فروز وٹواں چلے تے اللہ قبر نور نہ منور فرمائے۔ پتہ کی کہندے نے؟ کھاندے ایڈے ادب شرم نہ ٹردی، ساڑیاں بھی ٹردیاں نے ماشاءاللہ۔ کتھے جی؟ مہندی دی بلے بلے، میں اپنی تی دی مہندی کرنی ہے، میری بہن سجی ہوئے گی تے بغیر تے وہ آ جے بغیرتاں دے گھر، وہ کنجراں دے گھر نچ کے آنا جے تے کمرہ نہ دپٹے بننے جے، تے ذرا پتہ لگے بھی نسلی کنجراں دے گھر نسلی کنجر آئے نے۔ ہاں ہاں ہاں، جدو پھر تیاں سج پوج کے گلی چاہدیاں نے، پھر ویڈیو رال لگتا ہے، کہنا میں اپنی بیٹیاں سجا کے لے کے آواں گا، ویڈیو رال کا انتظام کرا لاؤ، جنہاں نہیں ویکھیاں رج کے ویکھیا جے، جنہاں نظر نہیں آوندا راڈ ویڈیو لگی ہوے گی نیڑے ہو کے ویکھیا جے، جنہاں سدا نہیں کلیا چھتاں تے چڑھ کے ویکھیا جے۔ اے او پنڈ دا غیرت مند سی کہ نمبردار نو کہندا سی گھوڑی تو اتر کے پینڈ چلاں گے، تیاں ہلا پینا کار کدے چاتی نہ پی جے۔ گاڈیاں نو گاڈ دے تے بہ کے لنگن نہیں سی دیندے، پنڈ چ بزرگ آندے سی تیاں پینا والا پنڈ ایتھوں ذرا پیدل لنگ، اگے جا کے گاڈتے پویں کیوں جی میاں جی انجی سی نا۔ تے نمبردار نو کدے گھوڑی پال مربے ہوندے سی، بولو تے صحیح، سرکار نے نمبردار نو گھوڑیاں دتیاں تے گھوڑی پال مربے بھی دتے ہوندے سی۔ اللہ ہن تے نمبردار کو مربے منڈے پالنے نا، او بولو تے صحیح، ہن تے انہاں دے منڈے پال دے گھوڑیاں تے مر کھپ دیندے، میں صحیح گل کر۔ ہن نمبردار کو جڑے کلے کلے ہے نے نا، او بال پلتے پے جواک، او بولو تے صحیح، جواک سمجھدے سارے بال کے، تسی بھی بال کے سے، تسی کیڑے جمدے ٹان ہو گئے اس وقت، سارے بال ہی سن۔ وہ گل مثال نہ سمجھانا چاہنا ہے، بڑی مالی ساؤنڈ والیا میرے ال دھیان کر، راتی جگراتا کٹے اوے مکھن ادھر میرے ال ویکھ، ادھر کر منہ حال سمجھانا چاہ رہے اللہ جاندو مسلمانوں، میں اگلا جلسہ کیوں بھول کے تقریر کردا پیا میں کہ ویرائے موقع بار بار نہیں آندے، بار بار انی دنیا نہیں پیندی تے بار بار خرچے نہیں آندے، تے میں بھی یہ اگلا جلسہ موبائل باندے، میں کہ چلو اگر میں دل لگا کے گفتگو کرنا وا، اللہ جاندا سناٹے چھائے پینے، جدوں میں آیا سا 5-6 بندے، ہن اللہ دا دربار بھریا پیا، پرونے بہتے تے جگہ تھوڑی ہے، اللہ دے پرونے بہتے تے جگہ تھوڑی ہے گل بڑی قیمتی سن، ایڈے ادب شرم نال ٹردی، ساڈی ہن مہندی چ تردی ہے تے منڈے ویندے نے، ساڈی ہن گلیاں چ تردی ہے تے پورا بازار ویندا ہے، موٹر سائیکل تے بونے تے سارا جگ ویندا ہے، تے پھر لوکی آندے نے واہ غیرت منداں تے ساری لا تے اے وی تے ویکھنا پیغمبر دی جائیے دوری بکل ماری زمین تے چلی، قرآن کہنا فرمایا فجاءتہم احداہما تمشی علی الصبیان، ایڈے حیا نہ چلی، ایڈے ادب شرم نہ ٹردی، میں ویکھن ملک الہی جنگل دے وچ ٹردیا ویکھ کے آکن ہے نیکاں دی جائی، اب دستارا اس لڑکی دیاں تم کی ستا کرنا، ناصر مدنی اس لڑکی دیاں تم کی ستا کرنا، ادب شرم حیاواں والا ورثہ نبیاں دے کردا، ایڈے شان نہ چلی، اللہ نے قرآن بنا کے اپنے نبی تے نازل فرمایا، تے کتنے پہنچی موسیٰ نبی دے اس نے بی بی کدھر آئی ہے، ویر جڑا پانی پیا نا ساڈیاں بکریاں نو میرا بابا مزدوری دینا چاہتا ہے، اللہ
کہندے نے موسیٰ جرنا لینا چاہے پر بھوک نے بہت ستایا اگے لگو بی بی تر دی موسیٰ مگر صدا یا اگے بی بی دے پیچھے پیچھے موسیٰ نبی اور سنو میرے بچوں میرے بیٹوں میرے مکھن جنت تھی ونجو شالا جوانیاں مانو تنو تتی ہوا نہ لگے مان چلو تے مان دے سکھ مانو مان چو نکلو تے قبران دے سکھ مانو قبران چو نکلو تے حشرہ دے سکھ مانو حشر چو نکلو تے جنتا دے سکھ مانو اور میرے بیٹوں میرے بچوں میرے بھائیوں میں تانوں واز کرنے واسطے آیا ہوں تیری جوانی بچ جائے تیری آخرت بچ جائے میرے بیٹا کسی بھی بیٹی دے نظر پاؤں لگے ہوں اپنی بیٹی دے نظر رکھ رہی کسی دی پانجی دے نظر پاؤں لگے ہوں اپنی پانجی وال ویکھ رہی کسی دی بھتیجی دے نظر رکھن لگے ہوں اپنی بھتیجی وال ویکھ رہی کسی دی جمی دے نظر رکھن لگے ہوں اپنی جمی وال ویکھ رہی اللہ دے نبی فرماندے نے جنہاں دی اکھاں جھوٹیاں ہو جاون اللہ قیامت میں اپنا دیدار ہی کرائے گا آج کنیاں دی اکھاں جھوٹیاں ہو گئی ہیں موسیٰ پیغمبر پیچھے نبی اگے شان والا پیغمبر بی بی اگے اگے جاری ہے ہوا دا جھونکا آیا نبی جناب جی پیچھے آؤ پنڈلی ننگی ہوگی سنو میرے بچوں پنڈلی ننگی ہوگی پیغمبر نے نظریں تھلے سٹ لیاں نہر چلدا پیا وے واہ برولا چلدا پیا ہے میرا حضرت پیغمبر یونا دی شان والا نبی ہے جوانی لاٹا بھی مار دیے نبی بھی جوان تے تھی بھی جوان ہے تے پتہ کی آندے پین تو پیچھے چلی میں اگے چلاں گا اسی پرائیاں عورتاں دے گٹھے بھی ویکھنا نہیں چاہندے آندی ویر تینوں راہ کون دسے گا کہندے نے جوڑی چ وٹے پا لو راہ پل جاواں وٹے مار دی مینوں راہ دس دی آئی میں پرائی عورت دی آواز سننا بھی پسند نہیں کرتا تے ساڈے منڈے جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں ماں دے کول بہ کے فون تے گلا پیو دے کول بہ کے فون تے گلا اگے اینا وڈیاں دا ڈر سی پاؤ کار آنا تے تیاں سراں تے دوپٹے لبنے کے پاؤ آ گیا ہون تیاں ماں پیو کول بہ کے ٹی وی ویندیاں ہون پتر ماں پیو کول بہ کے پونیاں تے گلاں کردے نے کراں دے کر ٹبراں دے ٹبر وگڑے تیریاں بیٹیاں کیویں مسالی بن اے بیٹی پیچھے تے موسیٰ نبی اگے اللہ کہندے جا میں قانون بناتا ہے قیامت تک عورت پیچھے چلے گی تے مرد اگے چلے گا کیا دعوت سنت ہے ایمان نکتہ سننے والا ہے شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ کہندے نے انہاں دے مدرسے دا بچہ پہلے وقتاں چ لوکی پنڈاں چ روٹیاں لین جاندے سی لوکاں دے گھراں چ بچے پڑھدے سی طالب علم مدرسے پڑھدے سن تے روٹیاں گھراں چ لگیاں ہوندیاں سی شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دا شاگرد کسے گھر روٹی لین گیا تے بی بی اکھاں جھوٹیاں کرنا چاہیے تے پیغمبر دنا بھی شان والا ہوندا ہے تے پیغمبراں دا علم پڑھن والا بھی شان والا ہوندا وے تے پھر ویرا مدرسے پڑھن والا تے بچہ او ہوندا جدے پراں تھلے نورانی فرشتے پر بچھا دیندے نے اے با حیا طالب علم اے جناب بی بی وال ویکھیا تے اکھاں نیویاں کر لیاں کہندی اے میں تیرے تے اج فریفتا میں کہندے اللہ والیے مینوں پیشاب کرن دی اجازت ہے کہندی چھیتی کر کے آؤ لیٹرین چ گیا تے سارا گند اپنے منہ نو مل لیا سارا گند اپنے جسم نو ملیا رو باہر نکلیا تے انہیں کہا گندیا ہے کہ کیتا ہی تے باہر دفع ہو جاؤ جدو باہر آگے بلا لگا وہادا زبانی نال گسے میں توجہ میرے باہر مجھے بلا لگا بڑی گل سننا لیے پولیس عرض کرنا چاہ رہے ہیں بلا ہوا لگا تے پو دیاں راتاں تے ٹھنڈ لگ گئی ایسی ٹھنڈ لگی نمونیا ہو گیا تے بچہ اللہ نو پیارا ہو گیا تے حضرت شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی برانڈے چ بچے پڑھا رہے نے تے ہلے آ رہے نے خشمو آندے تے جنازہ اس بچے دا ترے آ رہے
لوکاں کہ استاد جی اج پتہ نہیں خوشبوواں کتھوں آ رہی نے، معطر کری آندیاں تے نک کھولدے جاندے تے دماغ معطر ہو گئے نے تے شیخ الکل دیاں اکھاں ڈول پیاں، کہندے نے جڑا بچہ او دی خاطر اپنے آپ نو گند مل کے جائے او دے جنازے تے خوشبوواں ہی کھلاردا ہے۔ بچیاں پوچھے استاد جی گل کی، کہتے اس بچے نے اپنا منہ کالا نہیں کیتا، انہیں اکھاں جھوٹیاں نہیں کیتیاں، انہیں جدے نمک کھادا ہے نمک حرامی نہیں کیتی، او دی عزت نو داغ نہیں لایا۔ انہیں مینوں آن کے دسیا استاد جی میں انج کیتا ہے، اوتھے غسل کردا پیا سی، اینوں ہوا دا بلا لگا بخار ہو گیا، گھر چلے گئے، اے بچہ اللہ نو پیارا ہو گئے، اج دے جنازے تے اللہ نے جنت دیاں خوشبوواں کھلار دتیاں نے۔ اج کنے میرے بیٹے نے، کنیاں میریاں بیٹیاں نے جنہ کواریاں نے موبائل رکھے نے، کواریاں نے موبائل رکھے نے، ذرا سوچو تسی دنیا چ نہ بیٹے مسالی نہ بیٹیاں مسالی، تے جنہ دیاں بیٹیاں مسالی ہے ایتھے پہنچے جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی، شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی، مل ملا کے نبی اللہ دے پوچھدا شعیب ربانا اے شخصا تو کدھروں آیا کس طرف جانا؟ موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی، بچ پردیسا پھردیاں پھردیاں تاڑی زیارت ہوئی۔ یہ سر سن کے نبی اللہ دے جو خوب بہائی، تمہیں دکھی آؤ تے میں بھی دکھی آؤ، آ دکھانوں من لئیے بکریاں چاروں والا میرا لڑکا بھی نہ کائی، لڑکی نال تیرا نکاح کرے سان تو بکریاں آپ چرائی۔ آندے نے جی تسی نہ چولہا ویکھیا نہ کلا ویکھیا، کہندے نے میں صرف ویکھیا تے تیرا شرم و حیا ویکھیا وے۔ اور ویرو انج ایمان بندا انج مسالی تیاں بندیاں، ساڈا حال ویکھ لو، اسی تیاں نو سمجھے کچھ نہیں، اسی تیاں تربیت دتی ہے بس تیاں نو 7 دن گدھا گوانا، اے بشارت دتی نبی نے، تو اپنے پنڈ تیاں کول پرات وجواویں، ٹینڈا وجاویں، ڈھولکی وجواویں، 7 دن گدھا پواویں، ہتھی میوزک لا کے نہ لو نچو، کنجراں دے گھر چ ڈانس کرو۔ میاں محمد بھائی فرماندے نے لکھ کنجراں دی او سیوا کریے تے او کدی نہیں رجدے، تھوڑے ککر دی گوڈی کریے تے انہوں امب کدی نہیں لگدے۔ جڑیاں تیاں ٹولکی تے نچائیے، میوزک تے نچائیے، گدے چ نچائیے، او تیاں تینوں جنت لے کے نہیں وڑن گی۔ جنت لے کے کنے وڑنا؟ میرے نبی نے کہا جدی تربیت تو میرے نقش قدم دے مطابق کرے۔ اے تیاں سکاپ پا کے اتنے پڑھن دیاں سی، میرے سینے ٹھنڈ پی رہی سی، میں نہیں سی حضرت صاحب نو کہتا بھی تو سارے نو کبھی سنائی جا۔ گل کی ہے ہمیشہ ماں پر تین پتا پر گھوڑا، بہتا نہیں تے تھوڑا تو۔ ہمیں تاڑے پنڈ چ گدے دا رواج ہے گا کہ نہیں ہے گا؟ لڑائی بیبیاں ٹولکی ٹولے بھی جاؤندیاں کہ نہیں؟ اللہ اس پنڈ چ نہ لیا گیا۔ میں ویکھیا جے پنڈاں دے پنڈ کر کے کئی ایڈے امترے نے اپنی بھنوں آپ ڈیک لا کے دیندے نے، وہ آندیاں ذرا ٹوری جہا گانا لاویں اسی ڈانس کرنا ہے۔ شہراں دے شہر پنڈاں دے پنڈ کر کوئے پین میرے نبی کریم نو ماننے والوں بیٹیاں جنت جان دا شاکی ذریعہ بن جان گیاں۔ عرض کرنا بیٹیاں آئیاں اللہ نے رحمتوں والیاں بنائیاں نے، میری بہنیں تم بیٹیاں نو پیار کریا کر۔ کائنات سردار نبی فرماندے نے انہاں تیاں نے معاملے اللہ پاک نے بڑیاں رحمتاں والے بنائے نے، تیرے گھر چ رحمتاں بن کے آندیاں نے۔ انہاں بیٹیاں نو میرے نبی نے دل دا ٹکڑا مسلمانوں امام علی مقام دے نانا پاک نو ماننے والوں میرے نبی نے بیٹیاں نو دل دا ٹکڑا کیا ہے، بولو کی کیا ہے؟ تے کدی دل دے ٹکڑے دا حق ماری دا
دل دے ٹکڑے دی من چ خیانت کری دی؟ دل دے ٹکڑے نو گلی بازار چ ننگے منہ کلی دا؟ ان سانگ کے رکھی، پردے چ رکھی دا۔ تے میرے بھائیو اپنی بیٹیاں نو جا کے حق دے دو، اپنی بیٹیاں دی تربیت کرو۔ وہ بیٹیاں جڑیاں قیامت نو شفاعت دا ذریعہ بننی ہیں، انہاں دے ہتھاں دے پیراں دی تلی کسے غیر محرم دیکھی نہیں ہوئے۔ تے اسی سارا کچھ کرنا۔ 1.5 گھنٹہ ہو گیا ہے، انشاءاللہ پھر میں ماں دی شان جدو پھر بڑھاؤ گے موضوع بیان ہوئے گا۔ اللہ کو دعا اجے جلسہ مکانی، سارے علماء بیٹھے نے، انہاں انعام دینے نے بچیاں نو، انہاں نے انعام دینے نے، تے وہ انعام سارے بچیاں نو تسی ویکھ کے جانا ہے۔ میری مجبوری ہے، میں مغرب عشاء کٹھی پڑھی ہے تے میں جانا ہے اوتھے اگے نالے تے وہ ڈیکن دے نے، تسی بچیاں نے نام لینے نے، نام ویکھ کے پھر جانا ہے۔ کھانے دا بھی انتظام ہے، کھانا بھی کھا کے